سیاسی مخالفین دی پرواہ کیتے بغیر عوام دی دی رات خدمت کیتی ہے۔ باشعور عوام جان دین کہ انہاں دے مینڈیٹ تو انحراف کیتا تے کہ مسائل کو حل کیتا۔ وزیر ریلوے خواجہ سعد رفیق نال وزیر اعلی پنجاب دی ملاقات دوران میڈیا نال گال موہن۔ اسکر خان کیس وچ عمران خان میکو کلیئر قرار دیتا، ہن یو ٹرن گھنے گئے۔ پاناما کیس وچ 400 تو ود فیملیاں دے ناں ہن، پل صرف شریف فیملی ہی کیوں؟ بھٹو تو کڑا وقت کہیں تے نہیں آیا۔ سینئر سیاستدان جاوید ہاشمی دی ملتان وچ میڈیا نال گال موہن۔ چھوٹی عمر وچ وڈے وڈے خواب دیکھنے لئی پاکستانی طالبہ سبیکا شیخ دے اہل خانہ غم تو بے حال۔ عید دیاں خوشیاں نال رل تے مناون دا خواب دیکھنے لئی بھرا، ہن جنازے کو کندھا ڈسی گھر تے تازے کیتے لوکاں دی آمد دا سلسلہ جاری۔ میت پیر کو امریکہ تو واپس گھناون دا امکان۔